فلن تجد لسنت اللہ تبدیلا ولن تجد لسنت اللہ تحویلا. نہ اللہ دا قانون ٹلدا ہے نہ اللہ دا دستور بدلدا ہے. نہ بدلدا ہے نہ ٹلدا ہے. میری بات سمجھ آؤں دی بھائی؟ قرآن کی کہندا کہ اللہ دا قانون اللہ دا دستور نہ اے بدلدا ہے، تبدیلی ہوندی نہیں ہے دے جڑا قانون بن گیا وہ اٹل، تے نہ اے بولو تو صحیح یار اے ٹلدا ہے. بس ایک یونیورسل ٹروتھ ہے، حقیقت قاہرہ ہے کہ قانون قدرت تبدیلی بولو تھوڑا جا تبدیلی نہیں. نہ اے آئی قضا ٹل دیے نہ بدل دیے، تقدیر بدل جاندی ہے. 12 بجے ستے اور میں تمہیں کی بنا اے نہیں بدل دی. اج پہلے میں تینوں قانون وکھانا ہے تے پھر تیرے پاک رسول دی خاطر انہوں پوچھنا ہے بھی ہون کیوں بدلنا پیا. بولو پہلے تینوں قانون وکھانا ہے پیا ویکھ اے قانون ہی قدرت دا، تے پھر جدو رسول میرا آیا صلی اللہ علیہ وآلہ وصحبہ وبارک وسلم تے پھر قدم قدم تے قانون بدل دے. چند جملے جی. 1,03,999 انبیاء علیہ السلام دنیا چاہے نے. 1.25 لاکھ سیدھا جا کام. 1,24,000 جو تسی کہہ لو وہ بہتر ہے. انہیں انبیاء کائنات چاہے نے. شر پہلا آیا ہے خیر بعد چاہیے نہیں. تیرے لیے جملہ بولیا سی انہوں نے سمجھ نہیں اجے آئی. فساد پہلے آیا ہے ہدایت بعد چاہیے اجے بھی سمجھ نہیں. ابلیس پہلا سی ہادی بن کے آدم کیوں جے او ہادی پہلے بھیجے تے اتوں شر بھیجے تے وہ عادل نہیں. او بولو بولو جے وہ پہلا بھیجے ہادی تے اتوں شر بھیجے بھی لگی فساد پاتے پھر وہ عادل نہیں. شر پہلے اس شر نو مٹان لئی انہیں ہادی بولو تو صحیح. جب جا کو رب دا واسطہ میں صرف ادھا پونا گھنٹہ پڑھاں گا بالکل میں آپ ہی دے سرواں پھر سمجھ. شر پہلے ہدایت بعد، شریر پہلے ہادی بعد، ابلیس پہلے آدم علیہ السلام بعد، نمرود بغیرت پہلے خلیل بولو تو صحیح اللہ دا خلیل بعد، فرعون ہوندے مولوی صاحب بولو میں موضوع بدل دیتا. فرعون پہلے تے موسیٰ علیہ السلام بعد، ابو جال ابو لہب بغیرت پہلے، حسین دا نانا اے دا مطلب ہے ہادی ہمیشہ بعد. اور جاگو جاگو نہیں اجے نہیں اج بس ایک گل سن لو. جیڑا بندہ نعرہ لائے بہ کے نہیں لائے گا، کھڑا ہو کے میرے مسجد دے پورے 5 نعرے لائے گا. تکبیر، رسالت، تحقیق، حیدری تے غوثیہ، یا ایک بھی نہیں لانا. ہم تو چیر 2 منٹ سن کے جائیں یار بہ جا. یہ کہنا نعرہ ہے شکر ہے مولوی نہیں ہسے نہیں وگرنہ ایک باری پھر لا دی. توجہ شر پہلے بولو میرے بچوں ہادی بس صرف 20 منٹ مشکل صرف 20 منٹ پھر میں تینوں تمال پوانی ہے بیاہ رسول دے. دیکھو ان قریب میرا نواں والیوم آ رہا ہے ان قریب اور میں پہلے پیار نبی شاید میرے تو پہلے کوئی ریکارڈ کرا سکتے ہو تے کرا لو. کڈا بڑا چیلنج ہے وہ اے کہ آدم علیہ السلام تو حضرت عبداللہ تک انبیاء یا جڑے غیر انبیاء آئے نے شجرہ رسالت. جس طرح ساڑھے مصر دے بڑے ایک عظیم مبلغ نے منور عثمانی صاحب زیدہ مجدو انہوں نے زبانی یاد ہے بلکہ نقیبے محفل کئیاں نو یاد ہے ہو سکتا تو انہوں بھی یاد ہوئے. میرے ذہن چاہے بھی تم ہی کچھ کر داد اٹھ کے دئیے نہیں میرے ذہن چاہے بھی تم ہی کچھ. پھر میں 1 سال لگا لبن پہ پھر میں اوا ہوا تو لگ کے جناب آمنہ تک نبی دیاں ماما دے نام تے انہاں دے پیواں دے نام یاد کیتے. اللہ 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 نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، نعرہ
इंशाअल्लाह रबीउल अव्वल च रिकॉर्ड करावांगा ते दसांगा केड़े केड़े सुलभ नहीं रहमा विचों मेरा रसूल किवें ओ किदी धी सी, ओ किदी धी सी, ओ किदी धी सी, फिर किदी धी च आया, फिर किदी बेटी च आया, फिर किदे च आया, फिर किदे च आया, फिर ज़ाहिर होया ते मुहम्मद। जागो यार जागो, अज नहीं, अज मैं पढ़ रहा कि कानून ओदा बदलदा, रब दा वास्ता जे बोलो, कानून बदलदा ना टलदा, कुरान की आयत रवायत नहीं ते ना बदलदा। आ कायनात 1.25 लाख नबी आए, हादी बन के आए, कौम एडी बेगैरत निकली, कुछ चंगे सन जिन्हां मन लिया ते कुछ एडे बेगैरत सी उन्हां अपने नबियां नूं मनना ते नहीं सी, नाल उन्होंने बलेम लाने शुरू कर दिते। जदों बलेम लाए, किसी ने कहा भी तू झूठा है, किसी अपने नबी नूं कहा कि तू अहमक है, किसी अपने नबी नूं कहा तू मजनून है, किसी अपने नबी नूं कहा तू रसूल ही नहीं। नबियां ने इंज मासूम बन के वेख्या भी तू सानू सच्चा बना के घल्लिया, ये आंदे ने भी तू झूठा है ते मालक बोलना भी असीं सच्चे हाँ। अल्लाह ने कहा कोई मेरे च खून है, जिसम ही नहीं तो खून है, ये बलेम तुहाडे ते लगा, सफाई भी आप दिओ। इसदा मतलब एक कानूने कुदरत में आयतां दी बहार पढ़नी है, कानूने कुदरत बन गया। जदों भी किसी नबी ते बलेम लगा, सफाई नबी आप दिती है, ओ बोलिया नहीं। और इलम भी थोड़ा जा सुन लिया करो, मैं तेन शेर शूर भी सुनावांगा, जो पढ़ना काम वो भी इंशाअल्लाह करते हैं। आ मौलवियों को उठा देंगे जिसले आप वो काम शुरू करना, घबरा ना तू, ते तेनू सुनावांगे। तवज्जो मेरे अल कर, कायनात पहला रसूल आई जनाबे नूह अलैहिस्सलाम, आदम रसूल नहीं, वो नबी ने साहब शरीयत रसूल पहले हजरत नूह अलैहिस्सलाम ने साहब शरीयत ये आए, अपनी कौम नू क्या कूलू ला इलाहा इल्लल्लाह, और एक कलमा पढ़ो, हुण ते समझ आउंदी, मैं उर्दू नहीं बोलदा, कलमा पढ़ो। कालल मालाउ मिन कौमिही इन्ना लनराका फी दलालिम मुबीन, कौम कहन लगी सानू कलमा पढ़ाना है, तू ते आप गुमराह है, अल्लाह याज़ु बिल्ला। नूह अलैहिस्सलाम ने अंज वेख्या, बोलना ये मैनू गुमराह पे आंदे ने, जिन्होंने समझ आउंदी हो तो दाद दोगे, ये मैनू गुमराह पे आंदे ने। अल्लाह ने कहा ना, बलेम तेरे ते लगा है, ते जिदे लगे सफाई हो वो आप देता ना। कालल मलाउ मिन कौमी इन्ना लनराका फी दलालिम मुबीन, काला या कौमे लैसा भी दलालतो वलाकिन्नी रसूल में रब्बिल आलमीन, जल्दी तेरी जान छुड़ा दे इस मुश्किल मरले चो। नूह अलैहिस्सलाम बोल के कह लगे, ओ मेरी कौम, मैं गुमराह नहीं, मैं आलमीन दे रब दा रसूल जे। ਇਹਦਾ मतलब है सफाई खुद दी। बोलो तो सही। चल मैं तीन को आया और पढ़ लेंदे हो, मैनू पता भी कौम ने कित्थे झूलना है, मैं जल्दी आ जाना। यानी क्या कौम ने गुमराह, लेकिन अल्लाह बोलिया नहीं, सफाई नूह अलैहिस्सलाम ने आप दी। हूद अलैहिस्सलाम बड़े टौरी रसूल ने, बड़े अजीम रसूल ने, मरतबे वाले। ये आए कौम याद समूद अल हूद अलैहिस्सलाम, इन्होंने कहा या करो, तुहाडे प्यो दादियां ने नहीं सी मनिया मेरे दादे नूह नू, ते हुण ही मन जाओ। कालल मालाउ लज़ीना काफरू मिन कौमी इन्ना नराका बिसफाहति व इन्ना लनज़ुन्नुका मिनल काज़िबीन, उन्हां क्या गल सुन, सानू हदायत देना नंबर एक अस्तगफिरुल्लाह, तू अहमक है, बेवकूफ है, नंबर 2 झूठा है। हूद अलैहिस्सलाम ने अंज क्या, या अल्लाह मैनू की पांदे ने, मैं झूठा, कदी नबी भी झूठा आया, ये मैनू आंदे ने अहमक, कदी नबी भी अहमक होया, बोल ना सफाई दे भी मैं अहमक नहीं। अल्लाह ने कहा जी मैं नूह दी वारी बोलिया वां, बोलो यार सादा लोगो, ते तेरी भी सफाई, ते जे नूह तेरे दादे ने सफाई अपनी आप दी तो भाई तू भी अपनी। काला या कौम लैसा भी सफात वलाकिन्नी रसूल में रब्बिल आलमीन, क्या मेरी कौम मैं अहमक नहीं, मैं अल्लाह दा रसूल हाँ। नूह अलैहिस्सलाम ने सफाई आप दी, हूद अलैहिस्सलाम ने सफाई आप दी। कितने नबी हो गए? दो है तो और पढ़निया तो मैं लम्मियां चौड़ियां थी, पर तू थक जो गया कौम। तीसरी आयत, ओ नबी आया ही जिन्हें सोटा मार के नील च राह बना दिते ने। आय हाय हाय, एक जुमला आया शान रसालत दा तेरे लिए, जे समझ, सोटा इत्थे आ दरिया फटिया नहीं, सोटा इत्थे आ दरिया फटिया नहीं, सोटा इत्थे आ दरिया फटिया नहीं। सोटे नूं हत्थ कलीमुल्लाह दा, सोटा आसा पानी दे नाल लगा
تے پانی نو پتہ لگا کہ کلیم اللہ دا پیچھے ہاتھ ہے، اے پھٹ گیا ہے۔ کمال آمنہ دے لال دا ہاتھ لایا نہیں، انگلی آئی تھے تے ٹائی۔ اللہ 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 اللہ، نعرہ تکبیر، نعرہ رسالت، شان مصطفیٰ، مقام مصطفیٰ، سبحان اللہ۔ جی توجہ، کیونکہ پڑھنا جس سے میں وقت واوا سارا لانا ہے، تو میں جلدی جلدی انہوں نے خوش کر لی، چار فکرے بولنا۔ موسیٰ علیہ السلام آئے نے فرعون دے دربار چ، انہیں کہا میں تینوں پالیا ہے۔ ایک ہے تو لطیفہ جا لیکن مسکراہٹ بڑی ہے یہ دے وچ۔ فرعون دی داڑھی لمبی بہت سی، تنی تک تو نہیں جانتے ہو، ناف تک وچ انہیں لال رنگ دے یقوت والاں چ پرو کے نا لڑیاں بنا کے تو او یعنی ٹور بنا لی وچ پروئے سی۔ ایک دن وہ دی قسمت پیڑی کہ موسیٰ علیہ السلام نو چولی جبا لیا۔ مرضی ہے تہاڈی، اللہ دا کلیم بچپن کھیلن دی عمر چولی چ بٹھا لیا۔ فریدی صاحب کے کلیم اللہ نے انج ویکھیا، اجازت ہے؟ آئے ہائے ہائے سچیا، اس جھوٹے دی چھترول کرن دی اجازت ہے؟ اتوں کنیکشن جڑ گیا۔ وہ ہور نے جڑے آندے نے 40 سالاں چ بھی پتہ نہیں لگتا میں نبی ہاں، اسی وہ جڑے آنے ہیں بھی ماں دی پیٹ چ بھی نبی ہوندا ہے، عالم ظاہر چ بھی نبی ہوندا ہے۔ توجہ، موسیٰ علیہ السلام نے کھپا ہاتھ مبارک اتا کر کے داڑھی پھڑی تے سجا ہولی ہولی اتا کر کے جان جوڑ کے وہ سٹی نہ ہون۔ فکرہ صرف علماء سمجھن گے، سادیاں نو سمجھ نہیں ہونی۔ وہ دا منہ اے انج ہویا تے حضرت آسیہ ویکھ کے کہندا میں تینوں کہندا سا اے بچہ نہیں۔ اللہ اللہ، او بولو میں تینوں کیا سی یہ بچہ؟ اے بچہ نہیں، اے بچہ نہیں۔ انہیں کہا ماری گئے ہیں، نکا جا بچہ دودھ پین دی عمر، انہیں انج کر انہیں کہا مینوں سٹی سو، پتا مینوں لگا بھی میرا بنیا کیے، پتا مینوں لگا ہے۔ اس واسطے انہیں پولے پن چ نہیں ماری، جان کے سٹی سو، جان کے۔ پر میں دا امتحان لواں گا۔ جناب آسیہ نو اینا یقین سی کیا لے بس بھائی انہیں 2 تھا لگے رکھے، ایک چ کولے ایک چ ہیرے۔ انہیں کہا جے گیا سیانا تے اے جائے گا ہیرے آل، تے جے ہویا ہے بچہ تے جائے گا کولے آل، ہیں دوویں لال۔ ہن موسیٰ علیہ السلام بچے تے نہیں سننا، بچہ تے جاہل ہوتا ہے۔ اللہ دا کلیم بڑھیا، بس فکرہ میرے مسلک دی جان ہے، اس واسطے میں اس واسطے لے رہا۔ موسیٰ علیہ السلام بڑے ہیرے آل، اللہ نے کہا جبریل دوڑ جا کے میرے کلیم دے کانے چ کہے او آندے آئی سانو پتا بھی تو بچہ نہیں پر اج بچہ بن۔ جاگ جاگ، کیا بات، سانو پتا بھی تو بچہ نہیں پر اج بچہ بن، تینوں بچانا ہے۔ سانو پتا ہے سونیا تو بشر نہیں پر اج بشر بن۔ توجہ، کلیم اللہ دے دربار کلیم اللہ کھڑے نے فرعون دے دربار کلمہ پڑھ، وہ کہندا انی لا ظنک یا موسیٰ مسحورا، چال آج کر تیرے تے اپنے تے ٹیوے ہوئے نے، جادو ہویا، ٹونا ہویا، علاج کرا۔ موسیٰ علیہ السلام نے انج ویکھیا یہ کی پیا آندا مولا میں تیرا کلیم آ، تیرے نال گلاں کرن والا، کچھ کر۔ اللہ نے کہا میں نوح واری بولیا؟ کہ نہیں جی۔ میں ہود واری بولیا؟ کہ نہیں جی۔ تو پھر تیری واری کیوں؟ اپنی صفائی۔ انی لا ظنک یا فرعون مسحورا، تم بھی مینوں گوتے کھا کے ڈبدا ہوا نظر آنا ہے۔ صفائی خود دیتی، آخری مرحلہ ایک آیت اور پھر موضوع تبدیل کر کے تیرے کو میں تمالاں پوانیاں نے آج انشاءاللہ۔ ویاہ پڑھنا ہے سیرہ رسول دے باپ دے چے متھے تے بندا تینوں نبی ٹکدا بنی زورا قبیلے چ وکھانا ہے رسول دا باپ۔ ہاں لیکن تھوڑا جا مینوں پڑھ لیندے، نتیجہ دے لیندے جڑیاں میں آیتاں 2 پڑھ رہا تھا۔ نتیجہ توجہ، اے نوح علیہ السلام کلے، سمجھ آ رہی؟ ہود علیہ السلام کلے، موسیٰ علیہ السلام مولوی صاحب بولو کلے۔ ہن 3 نبی نے کٹھے موڈے نہ موڈا جوڑے، کنے 3 کٹھے، یونس علیہ السلام 1، یحییٰ علیہ السلام 2، شمون علیہ السلام 3۔ اللہ نے کہا تینے جاؤ انطاکیہ دے دربار چ، یہ انہیں تینے جوڑ کے آئے، اوے بندے دے پتر بنو، اسی 3 نبی جے تے تو آنو آنے بندے دا پتر بنو، آیا کرو۔ قالوا ما انتم الا بشر مثلنا وما انزل الرحمن من شيء انتم الا تكذبون، او کہنے لگے تواڈے تے کچھ نازل نہیں ہوا، جھوٹے ہو تسی رسول نہیں۔ انہاں نے کہا یا اللہ ہن تے بول، ہن اسی برادری پوری 3 نہ۔ اللہ نے کہا میں نوح دی واری بولیا؟ کہ نہیں۔ ہود دی واری اسی کر بولے؟ کہ نہیں۔ موسیٰ دی واری؟ کہ نہیں۔ پھر آپ بولو
بول کے قالوا ما انتم الا بشر مثلنا وما انزل الرحمن من شيء الا تقسم قالوا ربنا يعلم انا عليكم لمرسلون اللہ جاندا ہے اسی رسول ہاں. اپنی صفائی اس موضوع تے میری 3 گھنٹے دی تقریر ہے کہ میں نتیجے دا صرف ایک فقرہ پڑھنا ہے, باقی شان رسالت شان صحابہ سارے وہ جملے ہی چھڑ دینے کیونکہ جو میں پڑھنا ہوتے واہ دیر لگ جانی. کسے نبی نو جھوٹیاں کیا, کسے نبی نو احمق کیا, کسے نو جادو دے زیر اثر کیا, قرآن ہے. اچھا کسے نبی نو کیا تو رسول ہی نہیں. آمنہ دا لال ہے, ودھا دا مکھڑا ہے, واللیل دیاں زلفاں نے, ماں ساگ دے. مولوی جی ہن بھی نہ بولو تو دکھ بڑا ہوئے گا, میں تانوں جاندا نہیں. اکھاں چ کجل ہے, میرا نبی نکلیا کرو. اللہ نے کہا جبریل اجے بھی بیٹھا ہے, جا کے پیر چم کے کہے والشمس وضحاہا, سونیا تیرے چہرے دی بھی قسم جڑا وچوں نور پہ نکلدا. سبحان اللہ. او دی بھی قسم. ایک گل کہہ کے میرے نبی چلے نے, صفا مروہ پہاڑیاں دے درمیان 6 بیٹھے نے, ابو جہل, ابو لہب, عتبہ, شیبہ, امیہ, ولید بن مغیرہ. میرے نبی قریب آ کے کہندے نے تسی چاچے ہو تے کلمہ پڑھ لو تے چنگے رہو گے, دوزخ تو بچ جاؤ گے. یقول الذین کفروا لست مرسل, وہ کہن گے تو تے رسول ہی نہیں. وہی گل ہے نا. حوصلہ رکھیا جی, حوصلہ رکھیا جی. جی میں یہی موضوع پڑھنا ہوندا پھر انہوں بنا کے پڑھدا, لیکن میں مکان لگا نہیں. وہی گل جڑی پہلیاں نو کیتی, یقول الذین کفروا لست مرسل, کافر کہن لگے تو رسول نہیں. پہلے نبیاں نے پہلا انہوں کیا ہے تے پھر آپ صفائی خود دیتی ہے. نام میرے نبی نے انہوں کیا ہے. ہون بول کے میں ویکھاں گا بھی اجے بھی آکڑی ہے یا داد دیتے ہو. توجہ میرے حل کر. جدوں انہوں نے کہا نا تو رسول نہیں, میرے نبی نے کی کیتا کم, مزمل والی کمبلی انج جھاڑی, جھاڑ کے موڈے تے انج ولا کے نہ نخرے نال میرا رسول کعبے ال ٹریا. چپ, 1 قدم 2 قدم. اللہ نے کہا جبریل جے یار نے 3جا قدم چک لیا, معافی نہیں. جا کے کہہ یاسین, او سید, او سردار, ناراض ہو کے نہ جا. بل قرآن الحکیم, مینوں سوئی قرآن دی انہ کلام من المرسلین, بکواس کر دینے تو رسول ہے. سبحان اللہ, سبحان اللہ. نعرہ تکبیر, نعرہ رسالت, سیدی مرشدی, سیدی مرشدی. ہون سمجھ اللہ جی یار 2 منٹ ان سمجھوں خوش کراں گا, پھر تسی میرے نال کو اللہ جی پہلا دی واری نہیں بولے, ہن کیوں بولے ہو. صفائی پہ دینا ہے سون, پھر صفائی نہیں دی قسم کھا کے ول قرآن الحکیم, من حکمت والے قرآن دی قسم ہے, انک لمن المرسلین. اے بکواس کر دینے تو رسول ہے. تو ہن کیوں بولے ہیں. چل میں تمہیں ہن دا جواب دے دیاں تو پھر اپا موضوع بدلیے. جواب ادائے اللہ نے فرمایا کہ بلیم لگا سی نا نوح تے ہی لگا سی, بلیم لگا ہود تے ہود تے ہی لگا سی نا, بلیم لگا موسیٰ تے کلیم اللہ تے لگا سی نا, یونس یحییٰ تے لگا تے انہاں تے لگا سی نا. بے وقوفا انہوں ویکھے دا چہرہ وجہ اللہ نہیں. اللہ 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 اللہ, کیا بات. یہ دے ہاتھ ید اللہ نہیں, یہ دا سینہ صدر اللہ نہیں, یہ دے پہلو چمب اللہ نہیں, یہ دے اکھاں عین اللہ نہیں, یہ پورا وجہ اللہ نہیں. یہ بلیم نہ بئی مانا یہ دے تے نہیں لایا, میرے دے لایا. اللہ اللہ اللہ, بولو سبحان اللہ. ہوں ایک ایتاں دی قطار ہے میری نظر کتھے کی بلیم لگا. چل ایک نکا جا بلیم, ایک بغیرت کہن لگا بھی قرآن تو کو نہ, تو بشر ہے. ان حاض اللہ قول البشر. ولید بن مغیرہ نے کیا, تو بشر ہے. اللہ نے صفائی نہیں دیتی. فریدی اٹھ کے نعرہ نہیں دی, میں ٹھنڈ پہ گی وگرنہ میں تے سڑیا پیا ہاں. توجہ نہ دیکھ سن کے انہیں کی کیا, ان حاض اللہ قول البشر. ایک قرآن اللہ دا کلام نہیں ہے, بشر دا قول ہے. اللہ نے بول کے کیسا اس لیے سکر, میرے حبیب محسوس نہ کری, اسی قیامت والے دن انہوں دوزخ وچ پھانسی لانگے. اللہ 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 اللہ, حق. وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا کما امن الناس قالوا نؤمن کما امن السفہاء. جدوں انہوں نے کہندے نے انجی مان لیو جویں صحابہ لیا, وہ بول کے کہندے نے انجی لے جویں یا بیوقوف لیا. اللہ نے کہا لا انہم هم السفہاء, خبردار یہ آپ ہی بیوقوف نے. یہ دا مطلب ہے ان یار دے غلاماں دی واری بھی بولے. کیا محبت ہے. درود پڑھو نبی دی ذات تے, چھوڑ دا مشکل مضمون چھوڑو. درود پڑھو. صلوات و سلام علیکہ یا رسول اللہ. یہ دی ایک چل کے سن کے چھوڑ دیا جی.
یمن شام دا شہر ہے، شمون نا ہے، اپنی بیوی دے نال کمرے دے اندر بیٹھا ہے۔ ایک باری پھر بول رہے ہیں، نا کی ہے شمون، بیوی دے نال کمرے دے اندر بیٹھا ہے۔ بیٹی دا نا ہے فاطمہ خسامیہ، اے بار جھاڑو بھی دین دی ہے بیڑے سینے کنے جی ہو گئے ستی کون بولو کنے، ماں تے بابا اندر نے تے تی جوان بار جھاڑو بھی دین دی ہے۔ اے اندر بیٹھیا بیٹھیا اپنی بیوی نو کہندا ہے پیو پیو دادے والا صندوق تے لیا۔ او اٹھیے ایک پرانا صندوق ہے لا کیتا، او فریدی صاحب لے آندا لیا کے اگے رکھیا، انہیں کہ چابی لیا، چابی لائی نا تے او دے اندر کی یہ صندوق دے ایک جبا، ایک چوڑا، ایک کرتا، ایک کبا، ایک ابا، جڑی چیز تو سمجھے جبا ہے او دے اندر۔ شہادت دی انگلی تے انگوٹھا جوڑ کے میرا موضوع شروع ہو گئی جتھے میں کلی پانی آج اے اینجو نے جبا چکیا نا جدوں او دے وچوں ترپ ترپ خون دے قطرے لگ پے گرن۔ او دی بیوی کہندی ہے اے کی ہے؟ او کہندا ذہبت النبوہ من بنی اسرائیل، اج نبوت یہودیاں وچوں نکل گئی۔ انہیں کہا یہ کی؟ انہیں کہا جبائی حضرت یحییٰ علیہ السلام نبی دا تورات تے انجیل وچ لکھیا ہے جدوں اے دے وچوں خون دے نارا لائیو قطرے نگن لگ پین سمجھی آخری نبی دا بابا عبداللہ جوان ہو گیا۔ اللہ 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 اللہ، نعرہ تکبیر، نعرہ رسالت، حاضر ناظر نبی زندہ باد، زندہ و جاوید نبی، مختار کل نبی، نعرہ حیدری۔ سمجھ لیا آخری نبی دا بابا تین میں کر کے بھی ہے تو بغیر قوم سن رہی نہیں، جوان ہو گیا ہے، وہ اپنی بیوی نو پیاندا ہے کڈی خوش نصیب وہ لڑکی ہوئے گی جی شادی عبداللہ نال ہوئے گی، وہ آخری نبی دی ماں بنے گی۔ ہوں تے ہاتھ کھڑے کر کے بولو سبحان اللہ، سبحان اللہ۔ حضرت صاحب لطف لیا جائے، آخری نبی دی ماں بنے گی۔ باہر دی تھی کی بھی کر دی سی بول بوک، انہیں جھاڑو سٹیا تو کان لا کے سنن لگی۔ بیوی پوچھ دی عبداللہ کون ہے؟ انہیں کیا دا نا کمرے حرم ہوئے گا، حرم دا چند او ایڈا سونا ہوئے گا، جدوں باہر نکلے گا جوان لڑکیاں کوٹھیاں تے چڑھ کے او دا جمال ویکھن واسطے راہ مل کے کھڑیاں ہون گی۔ میرے رسول دے خاندان چ دو بندے سونے سن، ایک کمرے بطحا ایک کمرے حرم۔ میرے نبی دے دادے دا دادا عبد مناف کمرے بطحا سی، لقب نوٹ کر، اور اے جڑا میرے نبی دا بابا سی ایک کمرے حرم سی۔ حرم دا چن بطحا دا چن، جتھے حج کرنا ہے اوتھے جی دی روشنی ہے نا اس چن نو عبداللہ آندے نے۔ تو ان کمیں بھی وہ اسلام ہی نہیں لیا تے پھر اوتھے حج کی کرن جانا ہے اوتھوں دے دا انہیں بول کے کیا کرما والی ہے خوش نصیب عورت ہوئے گی جدی شادی عبداللہ نال ہوئے گی، بڑے ہی سونے آخری نبی دی ماں بنے گی۔ لڑکی نے جھاڑو چھوڑ دیتا، انتظار پی کر دیے میری ماں کلی ہوے میرا بابا ٹر جائے، جان نکلیا باہر۔ ماں دے کول آ کے اماں مینوں ویکھے نا میں جوان نہیں؟ انہیں کہا ماشاءاللہ تی جوان ہے۔ اماں میں سونی نہیں؟ انہیں کہا تو سونی ہے، فاطمہ سونی ہے۔ انہیں کہا پھر میں عبداللہ دی بیوی کیوں نہیں بن سکتی؟ انہیں کیا مقدر دی گالی، اے مقدر دے فیصلے نے، اے مقدر دی گالی، اے مقدر دے فیصلے نے۔ انہیں کیا ماں مینوں اجازت ہے میں مکے جانی ہوں؟ منظر تھوڑا سن، میں مکے جانی ہوں۔ انہیں کیا جاؤ میرے ولوں اجازت ہے، کچھ کنیزاں نال لے لی، کچھ غلام نال لے لے۔ وہ اے بہ کے ڈاچی تے ٹری ہے، ادھروں آواز آئی ایاتھا الملائکۃ اخلو مصلی سماواتی وامر وردی، او فرشتیو آسماناں دیاں باریاں کھول دیو، او ویکھ یہودی فاطمہ خسمیہ میرے نبی دے بابے دا درشن کرن مکے جا رہی ہے۔ الحمدللہ شکر ہے، تکبیر، اللہ نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، عظمت مصطفیٰ، نعرہ غوثیہ، میرے پیر دا بھی نعرہ لو ٹھنڈ میں، نعرہ غوثیہ، اللہ محمد چار یار حاجی خواجہ قطب فرید۔ فرید دے نا تے سو گئے ہو، اے حضرت عمر دی اولاد چاہیے۔
फरूक आजम की नस्ल ही कदी जश्न फरीद मना 3.5 घंटे रिकॉर्ड कराया जश्न फरीद लेकिन केड़ी केड़ी मौजू इतने बड़े बंदा आ सुन जो ये डाची ते बह गई है हुण जरा मेरे नाल क्योंकि साबर सरदार का शिगर सी जिहड़ा कि सुरा लांदा रहा ते मैं बुढ़ा बंदा वो 35 साल का सी मैं 70 साल का ते मेरे नाल रल के बनी नाले मक्के टुरपी नाल आंदी जाऊंगी बन के जोगन सरकार की गली में जाऊंगी जोगन सरकार की गली आए जाऊंगी बन के हाथ खड़े करके पढ़ो मेरे नबी दी नाती जाऊंगी बन के जोगन सरकार की गली में मारूंगी अपना तन मन सरकार की गली में मारूंगी अपना तन मन सरकार की गली सोनी आवाज मारूंगी अपना तन मन सरकार की गली। हजरत साहब जरा मैं मंजर लगा पेश कर तुसी दे आलम वो समझ जाओगे ये भी अगर समझ गए थे मजा आएगा। जहाँ फातिमा अपना काफला लेके मक्के पहुंची मक्के दे बाहर एक खूहे चश्मे कुड़ियां जवान खड़े पियां भरदियां ने ये उतर के पूछन लगी वक्त दे रवाज के मुताबिक सलाम करके नी सेलियो अब्दुल्ला किथे रहिंदा एक बार सुभान अल्लाह कह दे वो लड़कियां को जवाब देंदियां ने हुण मैं चेहरे पढ़ने भी मेरी गल समझदा उन्हां क्या नी असी अगे थोड़ियां मां एक तू आ गई है जाऊंगी बन के जोगन सरकार की गली में बन के जाऊंगी बन के जोगन सरकार की गली में। फरीदी साहब मंजर पहली बारी सुनोगे उन्हें क्या नहीं एवं साड़ना फूको नी मैं दुध विच गुलाब दा फुल बन के तरदी रवांगी सोनिया दे घर दा पता दसो। वो लड़कियां अरबी बोल के कहन लगियां ए गली सीधी जांदी आ सरदार अब्दुल मुतलब दे घर नूं ओदे चंद दा नाम अब्दुल्ला पर ओदी मुलाकात का टाइम नहीं होया नी गली कोई कोठा ले ले उत्थे बह जाओ जदों समझी दीवारां उत्ते जवान कुड़ियां खड़ियां होण लग पियां ने कोठियां ते चढ़न लग पियां ने समझ लई अब्दुल्ला दे आउण दा वक्त हुण पड़ जाऊंगी बन के जोगन सरकार की गली। अल्लाह साहब अगर इन्होंने पढ़िया ना तो मैं ब्याह नहीं पढ़ना ब्याह का खुशी का नहीं इन्होंने घर मुंडा जम्मिया तो मैं खुशी च ब्याह लगा पढ़ना तो तू बोलेगा तो मैं पढ़ना तो मैं छड़ के टुट जाऊंगी बन के जोगन सरकार की गली जाऊंगी बन के जोगन सरकार की गली में मारूंगी अपना तन मन सरकार की गली में बनूंगी जम के जोगन सरकार की गली जाऊंगी बन के जोगन सरकार की गली क्या गल सुन ऐस गली पुली पौल जदों लड़कियां कोठियां ते चढ़न लग पैन जदों दीवारां ते खड़ियां होण लग पैन समझ ली सोनिया दे आउण दा वेला हो गया है। इन्हें दो कनीज़ां खड़ियां कर दित्तियां गली फातिमा खसमी कहन लगी नी मैं लगियां सौन जदों रौनकां लग जान मैनू जगा दिया जे जिन्हों मिलन आईयां ओहदे आउण दा वेला हो जाएगा। ये गई है सौ इधरों जोर की नमाज का सूरज टले आए हजरत अब्दुल्ला सुते हुए जागे ने सोने तो बड़े सन मेरे नबी के बाबे से समान लगा सोने बड़े सन जदों जाके बड़ा असीम नुकता इत्थे बयान कर जदों जाके आके हथ मथे दे रख के अपने बाबे हजरत अब्दुल मुतलब नूं सलाम कीता आप फरमान लगे हो मेरा लाल की प्रोग्राम है अगे बाबा जानी शिकार का टाइम बोलो शिकार ते जान का टाइम हो गया है। आपने फरमाया फातिमा बिनते अमर ये मेरे नबी दी दादी है फातिमा बिनते अमर को बुला के क्यों दो रुमाल ले आओ अब्दुल्ला मेरे अगे बह जा एक रुमाल हौली हौली बाबे ने हजरत अब्दुल्ला मेरे नबी दे बाबे दे मथे से पढ़ना शुरू किया जानू गंडा दे दित्तियां दादी पूछदी है हजूर पूछते ने अब्दुल्ला बाबा जानी ऐ की करते हो पे आपने क्या हो बेटा एक जमाना एहो जा गुजरिया हो
नजली नूर मेरे मथे च चमकदा सी, अज ओ तेरे मथे च चमकदे। पुत्र मैं रुमाल पिया बनना, बाहर लगा निकल किसे बद नजरे दी नजर ना लग जाए। जाऊंगी बन के जोगर सरकार की गली में, जाऊंगी बन के जोगर सरकार की गली किसे बद नजरे दी नजर ना लग जाए। मथे ते रुमाल, चेहरे ते नकाब। एक बार सुभान अल्लाह गए फरीदी साहब मथे थे कुछ मैं तकरारी लफ्ज़ ही लगा कर मथे ते रुमाल। एक कौन मेरे नबी दा बाबा, मथे ते रुमाल, चेहरे ते नकाब, मोढे ते तलवार, अरब दा सरदार, ओए घोड़े दा सवार ते मक्के दा बाजार। बस जाऊंगी बन के जोगर सरकार की गली में, जाऊंगी बन के जोगर सरकार की गली। काफे जाया जे लड़कियां कोठियां ते चढ़न लग पईयां, हजरत जी कंधां ते खलोन लग पईयां, तगड़ होण लग पई। वजीरां जाके कहंदियां नी मालकन जाग, सोनिया दे आउण दा वेला हो गया। थक गया, बस करिए, बस करा। अच्छा मैं कहा तुझे बस करो, कोई पता नहीं भाई तेरे रुमाल का निशान जो खतरे वाला है। हजरत साहब मैं सही गए, तुम कल्ले समझे नहीं समझे बाकी। हाँ सुन गौर दे नाल, बीबी जाग ये उठिए एक बार फिर समझ। मेरे नबी दे बाबे दे मथे ते रुमाल है, चेहरे ते नकाब है, अखां नंगियां ने, मोढे ते तलवार है, अरब दा सरदार है, घोड़े दा सवार है, मक्के दा बाजार है, सोहनी चढ़तल जुड़े आउंदे ने। ये तो फातिमा जल्दी जल्दी उठी, इन्हें मुंह धोता है, लड़कियां दीवारां ते खड़ियां ने, कोठियां ते खड़ियां ने, ये आके गली च राह डाक के खलो गई। एक बार फिर बोले सुभान अल्लाह। जनाब अब्दुल्ला करीब है, फरमाया कौन है तू, क्यों राह डोके आई, हट जा परा। वो कहन लगी हटन वालियां कंधां ते खलोतियां ने, मैं हटन वाली हूँ। नारा लगे जरा जुमला मके बोलना। जनाब अब्दुल्ला कहन लगे चांदी की है, इन्हें दो वर्के तुराते कटे सजी बगली चो, दो अंजील दे कटे खब्बी बगली चो। उन्हें क्या मैं ओ हाँ गल सुन सरदार मक्के दा, मैं यहूदियां दे आलम दी बेटियां, मैं किताबां पढ़िया है जरा आखिरी नबी दा बाबा होएगा, ओदे मथे च आखिरी नबी दा नूर तारा बन के चमकदा होएगा। सोनिया एक बारी रुमाल लाओ, मैं वेखा तारा कितना सोना। कि वडेरे बंदे ने नारे लैने, तुहाडियां जवानियां कायम रही, सुते ही रहे हो। जाऊंगे जिंदाबाद। तेन पूरे 5 दे 5 याद से। हाँ कमाल। हजरत मेरे दफा तकरीर फैसलाबाद कर रहा वहाँ तो एक चेयरमैन असलम ना हो सामने बैठा हो, मेरे मुंह निकल गया चेयरमैन नारा लाई, मैं पानी पीनो कहता नारा अगू ना आवे ना भी की कहा। जाऊंगी बन के जोगर सरकार की गली में, फारूंगी अपना तन मन सरकार की गली। चांद की बुलाए हजरत साहब राह डाक के खलोती, समझ इन्होंने हाजरात खड़े करे पता लगे समझ होती भी। ए राह डाक के खलोती है, हजरत अब्दुल्ला ने हौली हौली नहीं जे समझे हजूर उस रुमाल नूं हथ पाया। वो जिहड़ियां कुड़ियां कोठियां ते चढ़ियां सन ना छोरियां, वो कहन लगियां हाँ हाय नहीं असी ते नकाब पोश अब्दुल्ला ते आशिक थले हो लगी है जागी है। अच्छा इस गल कंप्लीट करने वास्ते ये टच लाना बहुत जरूरी, मगर मैं अगला फिकरा बोलांगा तो मेरा ख्याल तुहाडे 199 समझ नहीं आनी। हजरत अब्दुल मुतलब का सिर्फ एक पुत्र सी हारस। आपने दुआ मंगी मालक एक थोड़ा है जमजम का खूह पुट्टन लग्या तकलीफ होती है, तुहानू तो पता है, जिन्होंने नहीं पता उन्होंने दस रहा जी। तो जे तू मैनू 10 पूरे दे ना तो तेरे राह ते काबे दे बूहे अगे मैं एक ज़बा करांगा। रब ने पूरे 10 पुत्र दिते, अब्दुल्ला पुत्र, अबू तालिब पुत्र, हमजा पुत्र, हारिस पुत्र।
ابو لا پتر یہ پتر جمے 10 پورے. ایک دن رات کو خواب جوا دیو وعدہ پورا کر. سرکار سویرے اٹھے 10 کعبے کھڑے میں جلدی جلدی گل ڈیٹیل ہی بیان کرنا چاہتا. آپ نے فرمایا بیٹا میں وعدہ کیتا سی کہ جی 10 پتر ہوئے تو ایک نو ذبح کراں گا. 10 دے 10 کہنے لگے بابا قرہ پا جہدے نام نکلے گا چھری پھیر دیو. بس اے انج پورا سٹیا تے تیرے نبی دے بابے دے نام نکلا ہے حضرت عبداللہ دے. اے ساریاں تو چھوٹے سن تے ساریاں تو سونے. ایک باری پھیر کر ساریاں تو چھوٹے تے ساریاں تو سونے. دعائی پی گئی مکے دے. او لوگ کہنے کہ جملہ عجیب جہا ہے چلو بیبیاں تے گل سمجھ نہیں چھوٹے بندے سمجھیں گے. انہاں کہ سردار جی اینو ذبح کیتی ہوئی تے کئی اور مر جان گئیاں جیڑیاں ایدیاں عاشق نے نہ ایک کم نہ کر. آپ نے فرمایا سوال ہی نہیں پیدا ہوتا. کھبے ہاتھی تیرے نبی دے باپ دا ہاتھے سجے چ چھری ہے. ایک عورت لنگی کولوں کہن لگی وے مکے دے سرداروں رولا کہدا ہے. انہاں کہا جی ویکھ دوائی پین لگی جڑا سارے تو سونا انہوں سردار ذبح لگیا کر یہ تے پتر ذبح کرن دا رواج پیا جائے گا. انہیں کہا گل ہی کوئی نہیں میرا فیصلہ منو گے. انہیں کہا ٹھیک ہے. سردار چھڈے دی باں چھڑ دیتی. حضرت عبداللہ نے ایک پاسے کھڑا کر دیتا. بڑا عظیم نقطہ ہے میں بیان کرنا چاہنا ہوں جڑا غلط لوگ بیان کر دیں. 10 اونٹ ایک پاسے کھڑے کر دیتے. کہیں گے سردار پاک یعنی قرہ کڈیا وہ پھر حضرت عبداللہ دے نام کیا 10 اونٹ ہور کر کنے ہو گئے. پھر قرہ پا پھر حضرت عبداللہ دے نام پھر 10 ہور کر کنے ہو گئے. پھر 10 ہور کر پھر 70 80 90 ہو گئے نا جدو. پھر قرہ پا پھر حضرت عبداللہ دے نام 10 ہور لیا. جدو 100 اونٹ میرے خیال تیرے پنڈ 100 آ جائے نا تے جگہ نہ لبے. 100 اونٹ پورے جدو ہو گئے نا تے قرہ پایا تے اونٹاں دے نام حضرت عبداللہ بچ گئے تے 100 اونٹ باپ نے ذبح کر دیتے. ایک میں بڑی غلط فہمی لگا دور کرن. نبی پاک غریب سان کوئی دائی لے جاندی نہیں سی. نبی پاک چونکہ غریب سان اس وجہ کوئی لے جا یہ غریب سان جدا باپ 100 اونٹ صدقے چ دین دے ہے. یہاں دی امیری میں پھر کسی لے پڑھا گا جدے ٹائم نہیں آگا. سن غور دے نال 100 اونٹ دیتے. ہولی ہولی حضرت عبداللہ نے رخ سے نقابے ناز اٹھائے جدھر گئے. لاکھوں کے دل گئے تو ہزاروں کے سر گئے. سن غور دے نال حضرت عبداللہ نے ہولی ہولی گنڈ کھولنی شروع کی تھی. گرا کھل گئی جب آپ نے رومال لایا. پتہ نہیں ہوں تھوڑے چہرے مسکران کے کی کر جہاں رومال لایا کچھ کوٹھیاں تے ڈگیاں کچھ دیواراں تو ڈگیاں. اے فاطمہ خسمیاں نے جدو میرے نبی دے نور دی چمک حضرت عبداللہ دے متھے چ ویکھی اوڑے دیاں پیراں وچ ڈگ کے جفا پا کے کہن لگی وے سونیا سردارا 100 اونٹ تیرے بابے دتا سی وے 100 میرے کول لے لے میرے نال بیاہ کر لے. جاؤں گی بن کے جوگن سرکار کی گلی میں. جاؤں گی بن کے جوگن سرکار کی گلی میں. بس کریے انہیں کیا 100 اونٹ میں دیاں گی میرے نال کی کر لے. 100 اونٹ میں دیاں گی میرے نال شادی کر لے. حضرت عبداللہ نے کہ ایک پاسے ہو جا. ایڈا غیرت مند صحیح نبی دا باپ میں مڑ کے آواں گا اپنے بابے نو پوچھاں تے پھر تیرے نال گل کران گے. اجے تم ایک سائیڈ پہ ہو جاؤ ایک سائیڈ پہ ہو گئی. واپسی تے تیرا فیصلہ کران گے. حضرت عبداللہ اپنا گھوڑا پجاندے ہوئے اکبر شاہ گیلانی خزینہ العلم والعرفان وچ لکھ دے نے جاؤ جنگل چائے کدے واسطے آیا اگوں ایک ہرن نکلیا تے جدوں شکار نکلے تے شکاری گھوڑا مگر پجاندا ہے. حضرت عبداللہ نے گھوڑا جدوں پجایا نا تے ہرن نے پچھلیاں ہڈیاں زمین تے اگلیاں جی جوڑ کے کہندا کیوں بھجن لگے ہو سونے. حضرت عبداللہ نے کیا تیرا شکار کرنا ہے. انہیں کیا سونیا رضیا سردارو اے حرم دیا چننا اے میرے مگر اوڑا پجان دی لوڑ نہیں. نکا جا کم کر ایک باری پھر رومال کھول جیڑا تارا فاطمہ نو بکھایا سی میں حرم نو بکھا. میں آپے لما پینا جاؤں گی بن کے جوگل سرکار. تھکا مجمع دیتا ہی تھکیا مجمع نہ دینا تے میں پڑھدا ہوں نے کیا گل سن جا شکار
لما پہ گیا حضرت عبداللہ کلے جنگل چ کھڑے نے بس 10 منٹ اور پڑھ لیں دیو میں چھوڑ دیا کتنے کھڑے نے کلے چول کھاتے جاتے بول دے نہیں چول کھاتے نہیں دیتے ہونے چلو کدی کرا گھر چول کھاتے چول دی باؤ تے شد پا دی تینوں چول آ یہ فرق ہے چول اور چول شد دا فرق ہے جی اتنے شد پا دی کی ہوتا ہے وہ اسی اپنی پنجابی زبان چ خربوزے آنے ہیں کھکھڑی آنے ہیں میرے خیال تاری سریکی چ کتنی آتے ہیں بولتے ہی نہیں کسی بات یہی آتے ہیں نا وہ ایک جٹ نے پتیاں لا لیا تو گدڑ کہنے لگا لے کھاواں گے بھائی کھاواں گے اور جٹ نے ڈانگ چک لی کیویں کھاؤ گے انہیں کہا جی میں تسی کھاؤ گے جٹ کہنے لگا میں 4 سویرے لوہے کی باڑ لا جائے گا انہیں کہا جتوں تسی وڑو گے اسی بھی لنگ جاؤں گے جٹ کہنے لگا میں بوئے گے منجی ڈاواں گا انہیں کہا تو اتنے پاؤں گے اسی تھلے لنگ جاؤں گے انہیں کہا اتنے میں پاواں گا تھلے کتا پاواں گا انہیں کہا راکھی تو نہ ہوئی چول ہونا ہویا گیا ادھر حضرت عبداللہ کھڑے نے جنگل کلا میرے نبی دا بابا حسن دا شاکار کھڑا ہے شکار کر کے ایک بار سبحان اللہ کہا حضور 70 چول یہودی انہوں نے پروپیگنڈا کیتا کہ جے نبوت نکل گئی ساڈا یہودیاں دا ککھ کنڈا نہیں رہنا لہذا عبداللہ نو ختم کرو 70 یہودیاں نے قسم کھادی ٹھنڈا پانی نہیں پینا مڑ کے اپنے گھر نہیں آنا جنی تک عبداللہ نعوذ باللہ من ذالک قتل نہیں کر دے انہاں چھریاں تیز کر کے اپنی اباواں دے کباواں دے دامنے چ لکا لیاں تے جتھے حضرت عبداللہ کھڑے سی نا اس جنگل چ پہنچ گئے ہن تے منظر ویکھ حضرت عبداللہ والے جنگل چ پہنچ گئے سرکار کلے کھڑے نے گھوڑے تے اے کنے نے اور ابدا نہ دے بولو کو میں نہیں آؤں گا تھے 70 چھریاں کڑیاں نے کنیاں 70 4 چھیرے گھیرا پا کے 70 چھریاں جو ایک جوان والا انج کر کے بندے 70 ٹور پین تے میرے خیال تے مرن تو پہلے مر جاندا ہے مر جانا چاہیے نا حضرت عبداللہ دے چہرے تے نہ پریشانی ہے نہ اداسی ہے حضرت نہ گھبراہٹ ہے مسکرا رہے ہیں ایک بار پھر بول مسکرا رہے ہیں یہ ہولی ہولی نیڑے پاؤں نے گھیرا تنگ ہو رہا بھی ایکو وقت جسم کنیاں چھریاں لگانیاں نے 70 رک بے ترتیبہ خطاب کرنا میں عادی نہیں حضرت میرے نبی دے دی والدہ دا نام کی حضرت آمینہ آپ دے نانے دا نام واہب آپ دی نانی دا نام برا پر نانی دا نام آتکا لکڑ نانی دا نام لبنا اس تو اگے اکرشا اس تو اگے چندلا اس تو اگے ماریا اس تو اگے لیلا یہ نانکے نہیں او بولو نانیاں گر رہا نبی دیاں بول سبحان اللہ میرے نبی دی نانی دا نام ہے برا میرے نبی دا نانی دا نام کی ہے واہب یہ 2 برا سن ایک واہب ایک وہیب زورا قبیلے دے سردار سن ایک تھی واہب دی سی ایک تھی وہیب دی سی واہب دی بیٹی دا نام سیدہ آمینہ اور حضرت وہیب دی بیٹی دا نام حالہ چلو میں یہ بھی ایک راز سن دس دیا انہاں دونوں دا ایکو دن نکاح ہویا جی حضرت آمنہ دا حضرت عبداللہ نال حضرت حالہ دا حضرت عبد المطلب نال ادھر میرا رسول آیا ادھر امیر حمزہ پیدا ہوئے رشتہ داری کو سمجھ آ گئی چلو یہ نہیں گل میرے نبی دا نانا بچپن وفات پا گیا پیچھے کون رہ گیا چاچا رہ گیا کون رہ گیا نہ حضرت آمنہ دا صرف چاچا رہ گیا نانے دا بھرا رہ گیا میرے نبی دا انہیں اپنی دھی حالہ دی بھی پرورش کیتی ہے تے انہیں اپنی بھتیجی حضرت آمنہ نو بھی پالیا نال پرجائی نو بھی خرچہ دیندا سی نیک آدمی سی ایک کسے کام لئی باہر گیا تے مڑ کے زورا قبیلے وال گھوڑا پجاندا ہوندا ہے اے اسے جنگل وچ آ گیا جتھے میرا خیال ہے ہون تے گل کڑی نال کڑی مل گئی یہ آتا پہ قریب نے آ کے ویکھیا 70 چول 70 نوجوان نے جنہاں نے چھریاں تے تلواراں نے دے کڈے ہوئے نے درمیان ایک نوجوان گھوڑے دا سوار ہے او چہرے تے نقاب متھے تے رومال موڈے تے تلوار ہے اینے دوروں غور نال ویکھیا زورا قبیلے دا سردار ہے 70 مارن والے نے ایک مرن والا ہے غور نال ویکھ کے کہن لگا منڈا عربیاں دا معلوم ہوندا ہے اے مارن والے شامی نے اگر اینوں چھڈ کے لنگ جائے لوکی کہن گے بزدل اوتھے ہی کھلو کے ہلا بھائی تگڑا رہی میں آیا ہوں ایڈے دلیر سانی رسول دے نانکے
میں تینوں سمجھان دیا تیری سمجھی نہیں اوتھے ہی کھلو کے کیا ہلا ہوئی تگڑا ہوئی سمجھی نہ بھی میں کلا میں آیا ہوں یک دم غیبی فضائی تحرک پیدا ہے آواز آئی ہلا بھائی اوتھے ہی کھلوتا رہے تے تماشا ہوئے گھوڑے دے قدم زمین تے رک گئے ایک گھوڑے تے رک گیا ویندا کیے انہیں چاتی ماری 70 سفید ابل قبرے گھوڑے اتے سفید وردیاں والے جوان موڈیاں دے تلواراں تیری سمجھ حضور بہت بڑا نقطہ تے نعرہ لا کے داد دیں تھے اے 70 اتوں اترے نے تھلے ایک ایک چول دے سر تے ایک ایک کھلو گیا ویندیاں ویندیاں انہاں 17 دیاں گچیاں لا دیتیاں اجے بھی اللہ دی قدرت دا غصہ ٹھنڈا نہیں ہویا 70 واری بدلی کڑکی 70 واری بجلی گری وہ 70 لاشاں سوادیاں 70 ٹھیریاں بن گئیاں جتھوں آئے سی میں فکرہ لگا بولن جے تو انہوں پسند آوے تو داد دیا جے تو نہ آوے تو میں تے آدھی ہوں پرانا بندہ ہوں توجہ پروردگار تو اپنے نبی دے نور نو بچانا سی عبداللہ دی حفاظت کرنی سی تیرے کو بندیاں دی کمی ہے جنہیں انسان دنیا چ رہندے نال 10 گنا زیادہ ایتھے جن نے جنہیں نال 10 گنا زیادہ ایتھے فرشتے نے انہیں زمینی بندے بھیج نو مروا دے اے فکرہ جی دی قدر صرف علماء کرن گے آواز قدرت جہلا جتھوں دا کو ہوئے نا او دی سکورٹی اوتھوں میں ویاڑیوں آیا تو میرا گن میں نال ویاڑیوں آیا اتھوں نہیں لیا پروردگار نے کیا گل سن چاہدا جتھوں دا کوئی ہوئے کیونکہ نور مصطفیٰ آیا اتوں تے ایدی سکورٹی بھی بولو تو یاد ایدی سکورٹی بھی تو آئیے جام اور دیتے اور سارے حضرت وہیب جڑا سی دا گھوڑا کھل گیا یہ ہولی ہولی ٹوٹ دے ٹوٹے نا اے حضرت عبداللہ ایتھے بھی رومال ہے ایتھے صرف اکھاں ننگیاں نے قریب آ کے پوچھتا ہے ماننتا یا بنیا بیٹا تو کون ہے آپ نے کہا جی میں اسمی عبداللہ میرا نام عبداللہ ہے تیرے باپ جی میں چھوڑنے لگا جناب کی ہو گیا جی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ مسل کے حق کا اہل سنت والجماعت بریلوی کہ زندہ باد توجہ قریب آ کے پوچھتا بیٹا تیرا نام کی ہے آپ نے فرمایا عبداللہ باپ دا نام کیا فرمایا عبد المطلب سردار دا پتر ہے جی ہاشمی ہے جی کوئی کمرے حرم تیرے ہی لگ پے اینا مشہور صحیح جی اکڑیاں تیرے مگری مردیاں نے جی سونا تو ہی ہے مکئی چوں جی بیٹا کلا نہ باہر نکلیا کر دوسرے جملے تے پھر دا دے کے نعرہ نہیں حضرت صاحب تھا کے نعرے لا کے توجہ کلا نہ باہر نکلیا کر انج نخرے نال میرے نبی دے بابے نے سر چڑھ کے چاچو کیوں تیرے دشمن بڑے نے فرمایا چاچا دشمن ویکھے نہیں سجن نہیں نظر آئے بس بیٹا میں واللہ جنہ میں نو آؤں دے کم از کم 2 گھنٹے دا مواد ہے وہ جو صرف 5 منٹ میں درمیان چو شارٹ کٹ کرن لگا کہ وحیب دوڑیا یا کہنے لگا برا پر جائی میں تیری بیٹی آمنہ واسطے رشتہ ویکھ ہے چھوڑتا منگنی کیویں ہوئی یہ کیویں ہویا بس وہ آخری 2-3 جملے عرض کر کے اجازت چاہنا چونکہ رات بھی کی اب آخر بشر تھک جاندہ ہے اسی انسان ہے انسان دی کمزوری ہے جان رجب دی پہلی رات ایک بار اسمان لگا ہے رجب دی پہلی رات میرے نبی دا بابا میرے نبی دی اماں حضرت عبداللہ تے حضرت آمنہ بنت وہب اکٹھے ہوئے نے نکاح والی رات پروردگار عالم نے فرمایا جبریل اعلان کر دے اج پورا میک اپ کر کے اپنے کوٹھیاں دیا چھتاں دے کھلو جان او قدیمی نور اج اپنی ماں دے شکم وچ منتقل ہوئے گا جانوراں نو کہہ دے اے جنے
جانور نے مکے دے لاندے چڑھدے دوڑ کے بشارتاں دین آسمان تے تارے اج کمی بن جاؤ لاندیوں چڑھدے دوڑو چڑھدیوں لاندے دوڑو ایک دوجے نوں مبارکاں دے کے کہو اج کائنات تے نبی دا نور اپنی ماں دے شکم وچ آ رہا ہے منتقل ہونے دا وقت ہے تیری تھکاوٹ تو قربان جاواں جہاں صبح دن چڑھیا پہلی رات گزری حضرت عبداللہ باہر گئے نے سیر لئی مڑ کے آئے آؤندیاں غصے نال کہن لگے آمینہ حضرت آمنہ کیا سونیا تیرے سر دی دستار قائم رہے ایڈا غصہ چنگا نہیں ہوندا گل جڑی میں کرنی ہے نا سڑ جائے گا تو خدا دی قسم عشق مصطفیٰ اگر سمجھ آ گئی اینا سونیا غصہ چنگا نہیں ہوتا وجہ کی ہے فرمایا آمینہ ایک رات تیرے نال گزاری ہے میری زندگی بدل گئی ہے پہلے میں باہر نکلدا مینوں جانور سلام کر دے مینوں کندھا کوٹھے سلام کر دے مینوں درخت سلام کر دے اج میں ایک رات تیرے نال گزار کے باہر نکلیا کس کے جانور مینوں سجاتا نہیں کسے کندھ مینوں بلایا نہیں کوئی پرندہ میرے نال بولیا نہیں بی بی پاک اٹھ کے کھڑی ہو کے دستار چم کے کہنے لگی کل شام تک میں اجازت کل شام تک مینوں کوئی نہیں سی جاندا ایک رات سونیا تیرے نال گزاری ہے صبح اٹھیاں بستر سلام کر دے جے میں برتن ہاتھ لانیاں برتن سلام کر دے باہر نکلدیاں دیواراں سلام کر دیا نے گھر وچ بکریاں بچیاں ہوئیاں نے میں باہر نکلیاں بول کے آندیاں نے یا آمینہ تو انا کے قد حملتے بے سید المرسلین اے آمینہ مبارک ہوئی رسولہ دے سلطان دی ماں بنن والی ہے آج دے خطاب دی آخری گل اور اجازت پیڑے ہوتے میرے نبی دا دادا ہے پیڑی ہوتے میرے نبی دی دادی ہے تے چاڑو بھی پھیر دی میرے نبی دی ماں سبحان اللہ کہے یار انہیں میں نے دیتا ہوں نا تو 9 بجے تے توڑے کو میں تمہارنا پاؤں تو ہی جو تھکے اور آدھا ایک کی ٹائم ہو گئے سوا ہاں جی سن پیڑے ہوتے کون نا موڑے ہوتے اچھی کرسی دے دادا حضرت عبد المطلب پیڑی ہوتے دادی تے میرے نبی دی امی چاڑو بھی دین دی ویڑے کنے نے کول 3 یکدم حضرت عبد المطلب سردار میرے نبی دے دادے دے چہرے تے پریشانی دے آثار آئے دادی نے ویکھیا آپ نے مسکرا کے کہا یا سیدی یا مولائی لا فلا منادا کا یا سیدی او میرے سردار تیرے دشمناں دا ککھ نہ روے پریشانی کا دیئے حضرت عبد المطلب کہنے لگے اے جی میری بہو ہے نا چاڑو بھی دین دی اے دی وجہ تو میں پریشان اے لطف پوری تقریر دا لطف اے دے وچ جڑی میں اے گل اے ہون لگا کر میری پریشانی دا باعث اے میری بہو ہے جڑی چاڑو بھی دین دی ہے حضرت فاطمہ بنت عمر دادی کہنے لگی ساڈے ورگی تے نو کسے نو لبنی نہیں تینوں کا دی پریشانی انہیں کیا اسی اپنی عزت بچان لئے کچھ بھی کر سکتے ہیں عربی لوگ ہاشمی ایڈے غیرت آلے ہیں ساڑھے چرو آجے جدوں آخری فکرے نے ان محفوظ کر کے جا کر جدوں جوان پتر مر جائے تے پچھے جڑی بیوہ نو بچے نا وہ عطر نہیں لاندی سبحان اللہ تو آنے سمجھ گیا ساڑھے چرو آجے جو جوان پتر فوت ہو جائے تو وہ جڑی بیوی بچھوں دی بیوہ وہ عطر لاندی نہیں میرا عبداللہ ورگا پتر جوان دنیا چو ٹر گیا جوانیاں ماندا ہویا دنیا چو چلا گیا تے اے میری بہو اے ہو جا عطر لاندی ہے نہ اے خوشبو مکیوں لبے او میری ستی قوم نہ اے مدینیوں لبے نہ اے جدیوں لبے نہ اے شامی چو لبے میں پریشان ہوں جڑی گلی چو لگ دیئے پتہ لگدا آمنہ آئی تو لنگ کے گئی اے کیے حضرت فاطمہ بنت عمر دادی کہنے لگی حال میرا بھی یہی جے جنانیاں گلاں لگ پیاں نے کرنے ہن دسو کی کریے سوچ کے دادی کہنے لگی ٹھہر اٹھ کے ماری کنڈی کہنے لگی میں پریشان پانے میں ساتھ کے لئے انہیں آپ انہیں پوچھی نہ لئیے بس تو درود پڑھ میں نتیجہ دیاں دے ختم کریا یہ سبحان اللہ درود نہیں یہ تصویر ہے
सुन गौर दे नाल मेरी हजरत इमामुल अंबिया दी दादी करीबिया बिनती आमिना तो ऐ मेरी बेटी आमना बाबा प्या बुलांदा मेरे नबी दी अम्मी ने झाड़ू रखिया हाथ धोते बुरका करके हया दी तस्वीर बन के एडी गैरतमंद ते शर्मा वाली सी नबी दी मां करीब आके मथे ते हथ रख के गया बिस्मिल्लाह करा मेरा अरब दा सरदार बाबा काश वक्त हो गया थकी कौम आपने क्या मेरी बेटी इजलेसी बह जा बह गया सिर ते प्यार दे के दादे ने क्या बेटी शर्म महसूस होंदी है गल करन लगियां नाराज ना होई आखिर बाबा पूछो साडे तरवाज असी अपनी पग दा शिमला नीवा नहीं होण देंदे जदों पुत्र दुनिया चों टुर जाए ओदी बीवी अतर लांदी नहीं ओदी बीवी खुशबू लांदी नहीं सेंट लांदी नहीं तू अतर कित्थों लियाउणी है जेड़े बिस्तरे च सौनी हो बिस्तरा महकदे जेड़ी गली चो लंघनी हो गली महकदी है हजरत आमना ने हाथ जोड़ के ओ प्यार नाल दस्तार चुम के क्या बाबा तेरी दस्तार दी कसम है जदों दा अब्दुल्ला गया मैं अतर लाया नहीं ये सारियां खुशबुआं एदियां ने जड़ा मेरे पेट दे अंदर परवरिश बार वे बाबा आई दी गल सुन पानी भरन वास्ते मैं डोल अपने कॉलेज मोडे ते रख लिया मैं गई बाहर अगे लड़कियां दी कतार लगी सी मैं भी कतार लग गई आखिरी फिक्र जा आई मेरी बारी मैं लगियां डोल लमकान पानी छौल मार के किनारे ते आ गया मेरी बारी आई पानी उबाले मार के किनारे ते आ गया आवाज आई आमीना अज तो बाद पानी भरन नहीं आना उंगली का इशारा तू करी खाला बन के मैं मुस्तफा जाने